جمع کم بھئی حج بیت اللہ دا پر دعا مانگ شالا داخل ہووے وچ عشق رسول اللہ دا اوہ حج بندے دا قبول کائنی جائیں وچ داخل عشق رسول کائنی دعا مانگ اللہ ساکوں حج تا نصیب فرماوے والکوٹ دے گھوٹ خواجہ غلام فرید سین اللہ حج نصیب حضرت رکن الدین پیدھاروی رحمت اللہ علیہ آپ فرمیندن میں سین دے رلے ہم جڑا خواجہ غلام فرید سین حج تے پہ ویندن میں سین دے رلے ہم فرمائنے وینجے وینجے ایک ایجھا مقام آئے آپ لہے پن گھوڑے کنو قیمتی جبہ لہا رکھنے تلے والی ٹوپی لہا رکھینے بغیر جبے دے ریت لیٹڑیاں مریں دے پل رو رو تے چہرہ پوسیں دے پل میں ہاتھ جوڑیم میڈا کریمہ ایک رنگ رچائی پئی فرمائنے دل جھار جنگل دی باندی ہے ات جھوک میڈے متران دی ہے بھو صدق وفا دی آندی ہے اینا سامیاں سنڑیاں لائے تکنوں فرمائنے رکن الدینہ اے اولیاں ہل جتھوں میں دے مدنی گزر کریں دے حل ہم دے وینجے کہیں ویلے انہیں لائیں کو حضور سی ہاتھ ملے دے فرمائنے سرکار ان رستے کنو گزرین میں جسم نہ گساوا اٹھیں سرکار انہیں لائیں کو ہاتھ لاویں میں چوم نہ گھنا انہیں کو مسلمانو حضرت امام مالک سے رحمت اللہ علیہ کئی باری سنی جو آپ گیرے ویلے مدینے دے گلے کنو گزر کریں ہانا صحیح بلا درمیان رستے کا نہ ٹر دے ہن دیوار دے نال ایمیں اصلوں قدم ہولے ہولے چاہ ٹکر دیوار نال تے ٹر دے ہن وہ سونا گلی تا کھلی ہے ایڈو نفے ہم دیتے ایڈو اوکھے تھی تے پہ ویندو پر میں نے گالے نہ بڑھو اے مدینے دی گلیے میں آدھا متا مدنی قدم ٹکایا ہووے یا اتھائیں سیدہ زہرا دا قدم آیا ہووے متا مدنی دے قدمے تے قدم میں پا کھڑا ساری کی ذکرتی منٹے چمجا کھڑا آپ فرمائنے میں کو پیر فرید سہیں فرمائنے یار اے اولیاں ہن جتوں مدنی ہاتھ لیں دے ہو سن مدنی گزار کریں دے ہو سن فرمائنے جڑا چڑھ بیٹھو سواری تے کھجاں سامے ہن کچھ اگی تے کیوں تے وال مدنی دا روزہ مبارک نظرے وال کھجاں کو آگن وال روزہ نظرے وال کھجاں کو آگن دھار نکل گئی ہے میرے پیر فرید دی آدھے حریت سکھی بھولا کائتا کنو ہون لوگ چھپ باہ دی مائتا کنو مسلمانو جڑائے جے عشق والے ویندے ہن لجپال محمد اے جھے کو اپنی زیارت کر ویندے ہن وال جائیں ویلے زیارت کیتی بیٹھن وال آدھے بیٹھن خلقت کو جائیں دی گول ہے ہر دم فرید دے کول ہے